موجرادي سددي وچ دربار تمالا پینڈیاں نے تمالا پینڈیاں نے جد وجڑ علی دے پانی لے کے دراج پیتا زیارت موجرادی سکابے دا حج کیتا علی دے خوبصورت ٹک ٹاک سٹار ہیں اور اپنے فن کے ساتھ شہرت حاصل کر کے بیٹھے ہوئے ہیں اللہ تعالیٰ نے بے پناہ عزت سے نوازا ہے ہم چاہیں گے کہ آپ اپنے فن کا مظاہرہ دکھائیں سرکار گودری لے کے بیٹھے ادھر خاص زندہ پیر کل پیلر پیر ابو سالے تتارے تشریف لے کے آ گئے اس کے سائن لوگ کہتے تیری جگہ کوئی نہیں تے سرکار کی جگہ دے نے میرا روح ملنے میں تیرے اوتے گودری چوک کے موڑے رکھ دے مینو بھی سونے تخت بادا مینو بھی سونے تخت بڑا آیا لا کے جندرا ایک دے لایا جا کے جندرا ایک نال لایا ابو بھی سالے مینو تا وے جندہ تم ابو سددی وچ دربار تمالا پینڈیاں نے تمالا پینڈیاں جد وجڑ علی دے پانی بکچ کر جاوے پانی بھی کچھ کر جاوے جدے مرشد دا کعبہ ادے پھر جاوے پانی لے کے دراج پیتا زیارت موج ریا دی اس کعبے دا حج کیتا اللہ مقرر محفل موج ریا دی او سددی وچ دربار دمالا پینڈیاں نے دمالا پینڈیاں جد وجڑ علی دے بڑا راج پال چولہے لال مرشد لال